پالکی دے اندر سوار ہوئے نہیں مریدہ نے پالکی نو کندھا دیتا ہے سید زادے نے بھی پالکی نو کندھا دیتا ہے چند قدم پالکی چلی ہے اعلیٰ حضرت فرما دینے اوے میری پالکی نو تھلے رکھ دے وہ میری پالکی نو نیچے رکھ دے وہ مرید حیران ہو جاندے نے پہلے کدی انج نہیں ہویا آج کی وجہ بن گئی ہے پیر پہ فرمان دینے پالکی تھلے رکھ دے وہ گرامی قدر حباب جملے دل دی تختی تے لکھے آگے جدو پالکی تھلے رکھی گئی ہے تیرے تے میرے امام فرما دینے میری پالکی چکنا لے دسو تواڈے وچوں سید کون دسو تواڈے وچوں سید کون سادات کا مقام بڑا اعلیٰ جو سیدہ دی شان بڑی اعلیٰ جو میرے لجپال نبی نے فرمایا اگر چاہے جنت مل جائے جنت اندر محمد عربی دا سنگ مل جائے جنت اندر حضور دی زیارت ہو جائے قبر اندر حضور دی زیارت ہو جائے میری آل نال پیار کرنا حشر والے دن مصطفیٰ سینے لا کے جنت اندر لے جائے گا بڑے لوگوں نے سوال کیتا ہے شاہ جی جڑا سید نماز نہ پڑھے یہ بڑا اہم سوال ہے شاہ جی جڑا سید روزے نہ رکھے اچھے عمل نہ کرے ان دی تعظیم کرنی چاہیے میں کہ تو سید دے عمل نہیں ویکھنا مصطفیٰ نے فرمایا میری آل دے عمل وال نہ جائیں مصطفیٰ دے چہرے وال تک کے میری آل دا حیا کردا وہ تے حضور نے ایک مثال بھی بیان فرمائی ہے فرمایا کہ گندا چھپڑ دا پانی اگ لگی ہوئے نا اگ لگی ہوئے ان دے چھپڑ دا پانی سٹھیے تے اگ بجھا دیندا ہے اگ بجھا دیندا ہے تے حضور فرما دے نے جنے چھپڑ دا پانی اگ تے سٹھیے اگ بجھا دیندا ہے اے میرا گناہگار سید جڑا نمازاں نہ پڑھدا ہوے روزے نہ رکھدا ہوے صدقہ خیرات نہ کردا ہوے او دے عملاں ول نہ جایا جے او جانے تے خدا جانے بے نمازی سید نو جہنم دی اگ تو آزاد کروا کے جنت وچ لے جاوے گا وجہ کی ہے رسول اللہ دی آل دا حیا انہاں دے عملاں دی وجہ تو نہیں کرنا انہاں دیاں عبادتاں دی وجہ تو نہیں کرنا انہاں دیاں تسبیحاں دی وجہ تو نہیں کرنا آل رسول دا حیا رسول اللہ دی وجہ تو کرنا ہے تے گرامی قدر حباب اعلی حضرت فرما دے نے تواڈے وچوں سید کون ہے کوئی نہیں بولدا اعلی حضرت نے پھر فرمایا تواڈے وچوں سید کون ہے کوئی جواب نہیں آ رہا تیسری مرتبہ اعلی حضرت فرما دے نے اگر نہیں بولو گے میں پالکی تو تھلے آ جاواں گا جدوں اعلی حضرت نے جملے دیتے نہیں سید دے چہرے دی رنگت اڑی ہے سید بول کے فرماندا ہے کہ میں سید ہوں اعلی حضرت دی اکھاں وچوں آنسو آئے نے تے فرماندے نے سیدہ اگر حشر دے دیاڑے تیرے نانے میرے کولوں پوچھ لیا اے احمد رضا میری آل دے کندے تیریاں پالکیاں چکن واسطے سن میری آل دے کندے تیریاں پالکیاں چکن واسطے سن میں کی جواب دیواں گا اکھاں وچوں اتھرو جاری نہیں سید فرماندا ہے یا امام تسی کیویں راضی ہوندے ہو اعلی حضرت فرماندے نے سیدہ تسی پالکی اندر پاو پالکی نو کندھا وقت دا امام دے گا وقت دا امام دے گا تے درس کی دے گئے بعد ختم میں شعر بدل لیتا ہے ایتھے گل مکانا چاہنا وقت بڑا ہو تے سانو درس کی دے گئے لوگوں رسول اللہ دی آل نال پیار کر لیا جے اگر چاہندے ہو قبر اندر فرشتے حیا کر لین اگر چاہندے ہو قبر دے اندر فرشتے تہاڈا استقبال کر لین کوئی ایک بے نمازی سید دی گل سنائی ہے لیکن